وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم يجدك يتيما فآوى وقال الله تبارك وتعالى كلا بل لا تكرمون اليتيم وقال الله تبارك وتعالى إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں کھلے نے پھول تے کلیاں کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پئیاں اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں اور جناراواں تو لگ گئی جناراواں تو لگ گئی سواری پیر مدنی دی او راواں بن گئیاں جنت فضاواں مسکرا پئیاں ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین امامنا فی الدنیا والآخرہ سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ تعالیٰ دا بڑا ہی فضل ہے جس دی توفیق خاص نال اج اسی 7 دنوں تو بعد پھر جمعہ دے خطبہ اندر جمع ہویا۔ دعا فرماؤ اللہ میرا اور تساں ساریاں دا اس اجتماع جمعہ اندر تکبیر مسجد اندر آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔
نبی صلی اللہ علیہ وسلم تے اترن والا قرآن اور قرآن پاک دیاں مختلف 2-3 آیات دے حصے میں تلاوت کر چکے ہاں۔ اللہ نے قرآن پاک دے اندر واضح طور تے ایک ایک مسئلے نو کھول کھول کے بیان کیتا ہے، اور یہ گل دسنی مقصود نہیں، قرآن دے اندر اللہ پاک نے مکمل ایک زندگی بیان کی تھی، اٹھن دا بہن دا طریقہ، اور حتیٰ کہ ماں دے پیٹ وچوں لے کے تے حالے بچہ دنیا تے آیا نہیں، اس تو پہلا دی بات کر لیجئے، مرن تک، پھر قبر تک، پھر حشر تک، پھر حشر تو جنت تک، جہنم تک، مقام اعراف تک، اللہ دی محبت تک، اللہ دے تقرب تک، اللہ دی وحشت تک، جنت دیاں نعمتاں تک، جہنم دے عذابات تک، تمام دا ذکر اللہ نے قرآن اندر کیتا ہے۔ اور اللہ پاک نے دنیا دے اندر زندگی گزارن دا اصول بیان کیتا ہے، اور اے بھی نال دسیا ہے لوگو اس طرح کام کرو گے تے بڑی آسانی ہوئے گی۔ اللہ دے پیغمبر نے گائیڈ لائن دیتی امت نو، اور پھر اس پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آپ دی جناب دی زندگی دا مطالعہ کیتا جائے، آپ دی زندگی بڑی حساس زندگی ہے۔ نبی علیہ السلام دے بچپن نو دیکھیا جائے تے بڑا ایک دکھی جہا منظر ہے۔ اج میں نبی علیہ السلام دے بچپن دا اور آپ دی شان دا ذکر کرنا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے آئے نہیں تے والد صاحب دنیا تو پہلے ہی تشریف لے گئے، دنیا تو رحلت کر گئے، اور نبی علیہ السلام دے والدہ محترمہ بھی چند سال دے ہوئے تے وہ بھی دنیا تو چلیاں گئیاں، یعنی کہ پیار دین والا والد دنیا تے موجود نہیں، محبت دین والی ماں نہیں، تربیت اولاد والدین کو حاصل کر دیے، لیکن میرے محبوب علیہ السلام دے پہلا اللہ نے دونوں رشتے ہی ختم کیتے ہیں۔ والد پہلا ٹر گیا، والدہ چند سال دے ہوئے تے وہ بھی دنیا تو رحلت ہو فرما گئیاں، اور پھر بعد دے اندر والدین تو بعد بندے نو سہارا وڈے بھرا دا ہوندا ہے، بھائیاں دا ہوندا ہے، تے نبی محترم رسول معظم صلی اللہ علیہ وآلہ وسلم دا کوئی سکا بھرا بھی موجود کوئی نہیں جڑا دلاسا دے لوے، اور پھر بھائی نہ ہوئے تے بھیڑاں دلاسے دیندیاں نے، تے اللہ دے محبوب پیغمبر دی سکی کوئی بھی بہن موجود نہیں، یعنی کہ اللہ نے اس پیغمبر نو جنہاں نو اللہ نے آخر الزمان بنایا ہے، اللہ دی زمین تے اللہ دی ذات تو بعد اگر دنیا اندر عزت و مقام وقار والی ذات ہے تو میرے محمد رسول اللہ دی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اس عظیم شخصیت دے تمام رشتے موجود نہیں۔ اللہ نے دسنا چاہا کہ لوگو کہ میرے محبوب پیغمبر دی زندگی نو سامنے رکھو تے عزت واسطے پراواں دیاں کندیاں دی ضرورت ہوندی ہے، عزت واسطے، وقار واسطے، دنیا اندر معیار واسطے کو خاندان دا بل بوتا ضروری نہیں، رشتہ داری دی عزت ضروری نہیں، جنہوں اللہ عزت دیندا ہے ان العزت للہ جمیعا، اللہ دی فقط عزت اللہ دے ولو ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام آندے نے والدین دنیا تے موجود نہ ہون تے اولاداں بگڑ جاندیاں نے، لیکن میرے محبوب پیغمبر علیہ السلام نے اپنے والدین تو علاوہ دنیا اندر ایسی زندگی بسر کی تھی کہ بچپنے دے اندر اللہ دے محبوب پیغمبر کو لوگ امانتہ رکھیا کرتے سن، یعنی آپ دی عمر علیہ 14-15 سال سی، نبی علیہ السلام دا بچپنا ختم ہو رہا سی تے جوانی شروع ہو رہی سی، تے نبی علیہ السلام پورا مکہ مکرمہ دے اندر امانت دار دے حوالے نال مشہور ہو گیا کہ اے محمد رسول اللہ، جڑا عبداللہ دا بیٹا ہے نا محمد صلی اللہ علیہ وسلم، اس طرح دا امانت دار نوجوان نہیں نظر آیا۔ اور یقین جانو سیدہ خدیجۃ الکبریٰ دے نال نکاح بھی امانت دی وجہ تو ہویا۔ غلام میسرہ نے نبی علیہ السلام دیاں صفتاں بیان کیتیاں، اور یقیناً اے میں انشاءاللہ جمعے دے خطبے اندر دساں گا، اور دعا کرو میں جو کچھ بیان کراں
اللہ میرے سمیت سانو سارے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے پاک تے اللہ نے قرآن نازل کیتا ہے، فرمایا ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا۔ فرمایا لوگو ان الذین یاکلون اموال الیتامی، وہ لوگ جڑے یتیماں دا مال کھا جاندے نے، وہ لوگ جڑے یتیماں دا حصہ کھا جاندے نے، وہ لوگ جڑے یتیم بچیاں دی جائیداد کھا جاندے نے۔ یتیماں دا مال کھان والا ایم پی اے کیوں نہیں؟ یتیماں دا مال کھان والا ایم این اے کیوں نہیں؟ وہ یتیماں دا مال کھان والا محلے دار کیوں نہیں؟ یتیماں دا مال کھان والا ماموں کیوں نہیں؟ یتیماں دا مال کھان والا چاچو کیوں نہیں؟ یتیماں دا مال کھان والا خاندان دا بندہ کیوں نہیں؟ فرمایا لوگو ان الذین یاکلون فی بطونہم نارا، وہ اے نہ سمجھن اسی بڑیاں یتیماں دے مالاں وچوں ڈشاں کھا لیاں، یتیماں دے پیسیاں وچوں بڑے کھانے کھا لینے، یتیماں دے پلاٹ ہڑپ کر لینے۔ اے نہ سمجھن یتیماں دی 2 کنال جگہ کھا لئیے، اے نہ سمجھن یتیم بیٹا ہے یا بیٹی ہے، چھوٹا جہا بچہ ہے، اے دا ابو بھی کوئی نہیں تے دی امی بھی کوئی نہیں۔ ہاں پٹواری صاحب اب 5 مرلے دا پلاٹ جناب یتیم دے تے گھوگی مارو نہ تے میرے نہ کر دیو، اصل دے اندر تو وہ پلاٹ اپنے نام نہیں کیتا، بلکہ اللہ فرماتے نے یاکلون فی بطونہم نارا نارا۔ اللہ فرماتے نے انہیں جہنم دی آگ اپنے نام کر لئیے، انہیں جہنم دے گارے اپنے نال کر لے۔ وہ یتیمہ دا مال نہیں کھادا، انہیں جہنم دے گارے انڑ اپنا پیٹ بھرے آئے۔ وَيَأْكُلُونَ سَيْ فرمایا لوگو پھر اللہ پاک نے انما یاکلون فی بطونہم نارا، یہ لوگ جہنم دے انگارے اپنے پیٹ اندر بھر دے پینے۔ پہلے نمبر تے اللہ فرماندے نے، فرمایا لوگو کلا بل لا تکرمون الیتیم، لیکن دن لوگ ساڑی عزت ہی نہیں کر دے، لوگ ساڑا ادب ہی نہیں کر دے، لوگ ساڑا احترام ہی نہیں کر دے۔ فرمایا او لوگو کلا بل لا تکرمون الیتیم، تسی یتیم دی تکریم نہیں کر دے، تسی یتیمہ دا خیال نہیں کر دے۔ اللہ پاک نے تواڈی عزت تے تواڈا مال تباہ کر دیتا ہے۔ اور اللہ دا قرآن، اللہ دے قرآن دا دوسرا مقام تے تیسرا مقام فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لکا ذکرک۔ اللہ فرماندے نے علم نشرح دے سینے والے میرے نبی جی میں تواڈا شان بلند کیتا ہے۔ اگے فرمایا علم یجدک، اس آیت دے اگلے ٹکڑے اندر اللہ فرماندے نے، فرمایا لوگو علم یجدک یتیمن فآوا، علم یجدک یتیمن فآوا۔ اللہ میں اپنے نبی نو یتیم پیدا کیتا
ہے میں اپنے نبی نو یتیمی تو بعد حلیمی عطا کیتی ہے میرے پیغمبر دنیا تے آئے نے تے یتیم پیدا ہو کے آئے نے ہائے ہائے ہن منظر میں تواڈے سامنے کنج بیان کراں آؤ آؤ تاریخ دی بات نہیں میرے نبی دی زبان اور پھر صحابہ کرام دی زبان ہے میرے پیغمبر دنیا تے آئے کوئی نہیں میرے پیغمبر دی والدہ محترمہ نام سیدہ آمنہ رضی اللہ تعالی سلام اللہ علیہا امید لگی ہے میرے پیغمبر دی آمنہ والدہ محترمہ نو ادھروں سیدہ آمنہ دا خامد بیمار ہو گیا مدینہ منورہ اندر ادھروں سیدہ آمنہ امید نالے اللہ پاک رحمت کرنے والا ہے ادھروں سیدنا عبداللہ میرے نبی دے والد محترم مدینہ مکہ مکرمہ وچوں نکلے نے مدینہ منورہ اندر تجارت دی غرض دے نال پہنچے نے اوتھے جدوں پہنچے تے سیدنا عبداللہ میرے پیغمبر دے والد محترم نو بیماری نے گھیر لے آئے ہائے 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 سیدنا عبداللہ میرے پیغمبر دے ابا دا نام ہے میرے نبی دے والد محترم نو بیماریاں نے گھیر لے آئے ہن عبداللہ سیدنا عبداللہ دے ساہ ٹوٹ دے نظر آندے نے ادھروں جناب آخر موت فاصلے طے کر دی عبداللہ میرے پیغمبر دے ابا جان تے آن پہنچی ہے ہن عبداللہ سیدنا عبداللہ دے ذہن اندر خیال ہے ہائے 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 ادھر میری اہلیہ امید نالے زندگی دا کی پتا سی پتا نہیں زندگی دا کی پتا سی کہ مدینے دے اندر آ کے میرے ساہ پورے ہو جانے نے ہائے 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 مختصر گل ہوئی ہے میرے پیغمبر دے ابا جان دنیا تو چلے جاندے نے ادھر سیدہ آمنہ نو پتہ لگا ہم میرا خامد عبداللہ فوت ہو گیا ہے اوے سونیا 24-25 سال دی عورت جدا نکاح بھی نیا ہوئے ہائے ہائے اس عورت دے دل تے کی گزری ہوئے گی ہائے ہائے میرے پیغمبر دی والدہ محترمہ آمنہ تے روئی جا رہیاں نے آخر سیدہ آمنہ نو دلاسا دین واسطے سسر تے میرے نبی دے دادا عبد المطلب موجود نے سردار عبد المطلب نے آ کے بیٹی آمنہ دے سر دے اتے خط رکھا اے میرا بیٹا آمنہ صبر کرے جو دنیا تے آنیاں جانیاں تے لگیاں نے میرے پیغمبر دی والدہ محترمہ حدیث ہے سیدہ آمنہ نو خواب آیا کہ میرے پیٹ وچوں ایک روشنی نکلی ہے اس روشنی نال پورا عرب روشن ہو گیا ہے پوری دنیا روشن ہو گئی ہے آمنہ تینوں کی پتہ تیرے پیٹ اندر روشنی نکلن والی عظمت پان والی او ہوئی ہے جنہ دے بارے اللہ نے کی پارے قرآن دے کل نو نازل کرنے نے آخر دن گزر دے گئے مہینے گزر دے گئے ایک وقت آیا ہو سونیو ادھروں تاریخ آ گئی ہے ربیع الاول دا مہینہ آ گیا ہے سیدہ آمنہ نو جناب صبح صادق دا وقت ہے سورج طلوع ہو رہا وے تے مدینے وچ مکہ مکرمہ وچ جناب ایک رحمت دا سورج طلوع ہوندا پیا ہے اج یتا پتہ لگ گیا پورے مکے دے اندر پورے مکہ مکرمہ دے اندر ایک گلاں پھیل گئیاں تے خبراں پہنچ گئیاں کسے دسے عبد المطلب سردار عبد المطلب تیرے مرحوم بیٹے عبداللہ نو چند نالوں بھی سورج نالوں بھی سونا اللہ نے پیارا جیا بیٹا عطا کیتا ہے سردار عبد المطلب آئے سردار جی خانہ کعبہ دے اندر موجود نے خانہ کعبہ جلدی آئے آکے تے ذکھیا کیے سیدہ آمنہ سلام اللہ علیہا میرے نبی دی والدہ محترمہ نے اللہ دے پیغمبر نو گود دے اندر لیا تے آمنہ دیاں اکھاں ڈلن ڈیاں نے ہائے آج میرے پیغمبر آئے نے تے عبداللہ باپ دنیا تے موجود ہی
کوئی نہیں۔ آمنہ دے ذہن اندر خیال تے آیا ہوئے گا اے میرا بیٹا دنیا تے آیا اے تے پیدا ہوندا ہی یتیم ہے۔ ادھروں اللہ فرماندے نے علم یجدک یتیما فآویٰ، علم یجدک یتیما فآویٰ۔ میرے پیغمبر نو اللہ فرماندے نے اپنے سونے نو میں یتیم پیدا کیتا ہے۔ آخر بعد دے اندر سردار عبد المطلب نے میرے نبی نو گودی چکیا ہے، گودی چک کے تے آگے خانہ کعبہ اندر، تے خانہ کعبہ اندر آ کے سردار عبد المطلب میرے نبی دی زندگی دی لمبی دی دعا پہ کر دینے، اللہ میرا پتر محمد دے یتیمی آیا ہے، اللہ شاءاللہ میرے پتر دیاں زندگیاں ود جان، شاءاللہ میرے پتر نو زینا دنیا اندر اللہ سونے شام تے مقام عطا فرما۔ ہائے ہائے مکہ مکرمہ دے کافر بھی جڑے میرے نبی نال بعد اندر لڑائی کرن والے سارے آئے، اخے عبد المطلب پتر دا نام کی رکھے آئی، اخے بیٹے دا نام ہے محمد رکھے ہے صلی اللہ علیہ وسلم۔ 7 دن دے ہوئے میرے پیغمبر دا نام محمد رکھا گیا، میرے پیغمبر دا حقیقہ کیتا گیا۔ اوے سونےو میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا جدو نام رکھ دیتا کافر کہندے نے ایک ہی کیتا ہی عبد المطلب، آخر نام تے بڑا عظمت والا ہے، نہ تو محمد رکھیا ہے، کیوں رکھیا ہی نہ تے او نام جدا مانا بندا تعریف کیتا گیا۔ تے عبد المطلب کہندے نے اوے سنو سنو لوگو قریشیو گل سنو، قریشیو گل سنو، اے جڑا چہرہ میرے پتر دا اے ذرا ویکھ دے لوگوں نہ دے تے نام محمد ہی پھبدا وے صلی اللہ علیہ وسلم۔ پہلا میرے بیٹے دا چہرہ ویکھ لو تے گلاں بعد وچ کریا جے، میرے پیغمبر دا نام محمد رکھ دتا گیا ہے صلی اللہ علیہ وسلم۔ اور جناب سارے سا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نام مشہور ہو گیا ہے، بڑا جناب بڑا اوپرا جیا تے پہلا جیا نام محمد رکھیا ہے کیونکہ پورے مدینے پورے عرب دے اندر انج دا نام پہلا کسے رکھیا ہی نہیں تے صلی اللہ علیہ وسلم نام محمد آیا ہے تے میں پھر محمد دی تعریف کیوں نہ کر جاواں۔ اوے سونےو نام محمد میرے نبی دا رکھ دتا گیا تے محمد دا مانا کیے تعریف کیتا گیا تے اللہ فرماندے نے میرے سونیا اے تہاڈیاں تعریفاں مشرق نہیں مغرب اندر ہون گیاں، شمال اندر ہون گیاں، جنوب اندر ہون گیاں، شرق و غرب اندر ہون گیاں۔ سونیا جتھے مؤذن میرا نام لے گا اوتھے تہاڈا آئے گا، جتھے جناب مؤذن دی زبان تے میرا نام آئے گا اوتھے تہاڈا آئے گا۔ اذان تے نماز ہوئے جتھے میرا نام، جتھے میں رب دا نام اوتھے میرے نبی محمد دا نام، آسماناں تے جتھے میرے رب دا نام اوتھے میرے نبی محمد دا نام صلی اللہ علیہ وسلم۔ ہاں ہاں وارا فانا لکا ذکرک، اے میرے یا سونیا محبوبہ جب تک میری خدائی رہے گی تب تک تیری مصطفائی رہے گی۔ محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا، اور احمد بھی میرے نبی دا نام ہے۔ احمد دا معنی ہے تعریف کرن والا، جڑا سارے جہان تو ود کے میرے رب دیاں تعریفاں کرن والا انہوں احمد کہندے نے۔ تے محمد جنیاں تعریفاں سارے انہوں ود کے کیتیاں جان تے یقین جانو پھر سمیع اللہ ساجد بھی بولے آئے تے بابا سمسام بھی بولے آئے تے بابے سمسام نے نبی پاک دی نعت محمد دے نام تو پڑھ کے صلی اللہ علیہ وسلم وہ پتہ کی کہندے نے محمد محمد پکوندا چلا جا، محمد محمد صلی اللہ علیہ وسلم محمد محمد پکوندا چلا جا، اے ہو گیت سمسام گوندا چلا جا، محمد محمد او مسلمان بن جا، مشرک نہ بن مسلمان بن جا، بدتی نہ بن مسلمان بن جا، چور نہ بن مسلمان بن جا، اوے مسلمان ہو جا،
او نبی جی دی سنت تو قربان ہو جا تے بدعت تے سر خاک پوندا چلا جا محمد محمد پکوندا چلا جا محمد محمد صلی اللہ علیہ وسلم. توجہ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. ہن میرے پیغمبر تے جوانیاں دیاں پیاں نے. ہاں یہ گل تے بعد وچ کراں گے. آخر مدینہ منور مکہ مکرمہ دے اندر یہ میرے نبی دا مسکن ہے, یہ میرے پیغمبر دی پیدائش والی جگہ ہے. میرے پیغمبر اور جناب عرب دے اندر رواج سی جدوں کو بچہ دو سال دے قریب جناب بیٹا ہوندا اونوں اوتھے لے کے جایا جاندا جتھے عرب دی فضا بالکل صاف ہوے, جتھوں دی آب و ہوا ہوے بڑی بہتر تے جتھے بچے نو آرام تے سکون مل سکے, جتھے بچے دی نشو و نما جسم ود سکے, بندہ بچے دا جناب جسم دا ہچا تقاضا رہے. میرے پیغمبر علیہ السلام نو ویکھن واسطے دائیاں آئیاں نے آ کے میرے پیغمبر نو ویکھدیاں نے تے جدوں سندیاں نے کہندیاں نے کہ جناب محمد صلی اللہ علیہ وسلم ہے تے عبد المطلب دا پوتا ہے لیکن جناب دا باپ دنیا تو چلا گیا ہے, اے دے گھروں کوئی شے نہیں لبے گی. دائیاں آئیاں نے مڑ کے تے واپس چلیاں گئیاں. اللہ فرماندے ہون گے اوے دائیو تواڈے تسی اے میرے محمد دے لائق کی کوئی نہیں جیاں صلی اللہ علیہ وسلم. تواڈی اتنی اوقات نہیں کہ تسی میرے نبی محمد میرے سونے نبی بننے والے نو صلی اللہ علیہ وسلم نو لے کے جاؤ. ایک فرمایا اے دنیا کائنات والیو میں اپنے نبی واسطے حلم والی دائی دا انتخاب کیتا ہے. نام کی ہے بی بی حلیمہ میرے پیغمبر نو لین واسطے آئیے تے ساریاں وچوں کمزور سواری لے کے آئیے تے بڑی لاغر سواری تے آئیے. میرے محبوب پیغمبر علیہ السلام نو آ کے گودی حلیمہ نے چک کے تے میرے پیغمبر نو ٹر پئیاں. ہائے سبحان اللہ. اوے سونیا میرے محبوب پیغمبر بی بی حلیمہ دے گھر دے اندر چلے گئے. آخر میرے پیغمبر نو دودھ پلایا ہے تے ماں حلیمہ نے پڑھایا ہے. ادھر میرے پیغمبر دی دودھ دی رضائی ماں حلیمہ بن گئی ہے, دودھ دی بہن شیمہ بن گئی ہے. ہائے تے سیدہ حلیمہ تے سیدہ شیمہ فرماندیاں نے ہاں میرے نبی دی عمر 5-4 سال دے قریب ہو گئی ہے تے حلیمہ سعدیہ بھی اس گل دی گواہ ہے. اور شیمہ بہن کہندی ہے جدوں میں اپنے ویرے نو بکریاں چران واسطے چھوڑ کے آندیاں تے کوئی چھوٹی جی بدلی میرے ویرے محمد دے اوتے سایہ کر کے آ جاندی ہے. جدھر میرے نبی بکریاں چراندے نے او جناب سائے دار بدلی میرے نبی دے نال ٹری جاندی ہے. اور جناب میرے محبوب پیغمبر نے سلام جوانیاں وال ہن عمر میرے پیغمبر دی 5 سال تے 6 سال دے قریب ہو گئی ہے. تے جان دیو جڑی ہووے بیوہ ہووے نہ عورت او تے دل دیاں خواہشاں تے ہوندیاں نے. بیٹا میں تینوں تیرے ابو جان دی کم از کم قبر تے وکھا دواں, زندگی دا کوئی پتہ نہیں, کم از کم اپنے والد دی قبر تے ویکھ لو نا. میرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی والدہ محترمہ نے تیاریاں کیتیاں نے میرے محبوب پیغمبر نو نال لیا. عمر کنی ہے 6 سال دی عمر میرے سونےو. میرے محبوب علیہ السلام دی نال خادمہ ام ایمن نو بھی نال لیا اور ٹر پئیاں مکہ مکرمہ تو جناب مدینہ منورہ وال سفر ہو رہا ہے. اور جدوں مدینہ منورہ دے اندر پہنچیاں نے میرے پیغمبر دے ابا جان دی قبر آئیے سیدنا عبداللہ دی قبر. ہائے آج او بیوہ عورت پہنچی ہے جن نے جوانی اندر اپنا سہاگ لٹ دیا ویکھیا ہے. شاءاللہ کسے دیاں بہناں دنیا دے اندر اس طریقے دے نال بیوہ نہ ہون. دنیا تو سنیا جانا ہی تے
जाना है। हुण सोचो जदों आमिना और जदों मेरे नबी दी वालिदा मुहतरमा अपने मरहूम खामद अब्दुल्ला दी कबर ते पहुंची होएगी, दसो दसो उस बेवारत मेरे नबी दी वालिदा ते दिल ते की गुजरियां होणगियां। इंज मेरे पैगंबर दी वालिदा मुहतरमा मौजूद ने, इंज मेरे पैगंबर और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ते 6 साल उम्र है। तासर की होएगा ओए किसे यतीम नु पुछ के वेख बाप दा दर्द की हुंदा ही, यतीम नु पुछ के वेख मां दा दर्द दुनिया तो जान वाली दा की हुंदा ही। हाय हाय आखिर वापस मुड़े ने मेरे नबी अपनी वालिदा मुहतरमा दे नाल जदों मुकामे अबवा ते पहुंचे ने ते मेरे नबी दी वालिदा मुहतरमा दा भी आखिरी वक्त आ गया। हुण सैयदा आमिना हुण साथ टुटदे मां दे भी नजर आ रहे ने। छोटी जी उम्र मेरे महबूब पैगंबर दी और मेरे पैगंबर लेके सलाम दी खादमा उम्मे अहमद वेखदियां ने, कदी बीमार मां आमिना नु वेखदियां ने, कदी जनाब यतीम मुहम्मद नु वेखदियां ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। मां आमिना कहंदियां ने मेरे सोने मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, ओ मेरा बेटा अज चंगी तरह अपनी मां दा चेहरा वेख लेना, शायद आज तो बाद तेनू अपनी मां दा चेहरा वेखना नसीब भी ना होवे। आज तेरी मां दा वक्त आखिरी आ गया ही। हाय हाय ते मेरे महबूब पैगंबर अपनी वालिदा मोहतरमा नाल प्यार करनी, अम्मा सोहणीए जिन्ना तक इंज ते ना कहो। मेरे पैगंबर दी वालिदा मोहतरमा मां उम्मे अहमद नु चंद वसीयतां ते नसीहतां कीतियां। नी उम्मे अहमद मेरे बेटे मुहम्मद दा बड़ा सोहना ख्याल रखी, मेरे बेटे नु परेशानियां ना आण दई। इधरों जनाब मेरे पैगंबर दी वालिदा मोहतरमा वेंदियां दुनिया तो टुर गईयां। मेरे पैगंबर कोल बैठे दे बैठे रह गए ते अहले दिल पता की कहंदा, चुप कर बैठा पास माई दे ते सोना नबी गफारी। ओ चुप कर बैठा पास माई दे ते सोना नबी गफारी। वेखे मां यतीम मुहम्मद ते हंजू होइयां जारी। लग नाल सीने दे बजा ते मिल लईए छेकड़वारी। ओ इस मिलने नू याद करे से, इस मिलने नू याद करे से ते रोसे उमरां सारी। ए मेरा बेटा मुहम्मद सल्लल्लाहु इस मिलने नू याद करे से ते रोसे उमरां सारी। ए गल कह के ते वालिदा साहिबा दुनिया छोड़ सुधारी। ओ बैठा रह गया पास माई दे ते सोना नबी गफारी। अज एक मां दा सहारा प्यो भी खत्म हो गया। ओ सोनियो मेरे पैगंबर ने अपनी वालिदा मोहतरमा नू 6 साल दी उम्र दे अंदर उन्हां टीले अंदर दफन कीता है। हुण वेखो एक छोटी जी उम्र ते उम्मे अमन, जरा तसव्वुर ते करो ना उन्हां टीलियां ते पत्थरां ते पहाड़ां ते मेरे नबी दी मां दा इंतकाल हो गया है। मेरे मां दे ने जवान होवे ते मर्द होवे ते आखिर जनाब कुछ इंतजाम ते कर लेंदा है। हुण उम्मे अहमद ने किवें गड़ा खोदिया होएगा, मेरे पैगंबर ने किवें पत्थर चुके होणगे, किवें अपनी अम्मा आमिना नू पत्थरां दे नीचे दफन कीता होएगा। सियाणे कहंदे ने ओ यारां बेलियां नू दफन करना बंदे वास्ते बड़ा औखा बन जांदा है। यार सज्जण कबर विच लाणे ते बड़े औखे हो जांदे ने, बेली महल्लेदारां नू कबर विच लाना बड़ा औखा हो जांदा है। ओए सोहणियो
ਸਿਆਣੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਓਏ ਮਾਂ ਨੂੰ ਕਬਰ ਦੇ ਵਿੱਚ ਲਾਣਾ ਬੜਾ ਹੀ ਔਖਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਬੜਾ ਹੀ। ਉਹ ਜਿਹਦੇ ਬਤਨ ਵਿੱਚੋਂ ਮਾਂ ਦੇ ਬਤਨ ਵਿੱਚੋਂ ਬੰਦਾ ਪੈਦਾ ਹੋਇਆ ਹੋਏ, ਆ ਮਾਵਾਂ ਦੁਨੀਆ ਤੋਂ ਓਏ ਸਿਆਣੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮਾਂ ਟੁਰ ਗਈ ਏ ਤੇ ਜਹਾਨ ਹੀ ਮੁੱਕ ਗਿਆ ਏ, ਬਾਪ ਟੁਰ ਗਿਆ ਤੇ ਰੌਣਕਾਂ ਹੀ ਟੁਰ ਗਈਆਂ ਨੇ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਪਹਿਲਾ ਦੁੱਖ ਅਬੂ ਦੀ जुदाई, अज मां की जुदाई पई है। आखिर मेरे पैगंबर मक्का मुकरमा दे अंदर पलटे ने, इधरों जनाब वक्त गुजरिया ते अज मेरे पैगंबर की उम्र 8 तो 9 साल दे करीब है। सोड़ियो कुरान कहता आलम याजिद का यतीमन फावा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नु जनाब दुख दर दुख रब ने अजमैशां दे के अजमाया। ते अज की मंदर है, अज एक मक्का मुकरमा विचों एक जनाजा गलियां बाजारां विचों जांदा पिया है, ते उस जनाजे दे पिछे 8 या 9 साल दा बच्चा रोंदा दौड़दा जा रहा है, रोंदा जा रहा है नाले दौड़दा जा रहा है। तुसी पुछोगे ए कौन नौजवान है ते कौन बच्चा है ते जनाजा किदा जा रहा है? ओए तकबीर मस्जिद वालियो, लाहौर वालियो, ए जनाजा मेरे नबी दे दादा अब्दुल मुतलब दा है, ते जेड़ा बच्चा पीछे रोंदा जा रहा है नु मुहम्मद कहते ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। आखिर दादा भी चला गया, हुण अबू तालिब सरदार दी कफालत दे अंदर मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आ गए। ओए सोहणियो अज अल्लाह पाक ने मेरे पैगंबर नु जवानियां दित्तियां ने। जवानी दे अंदर मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम को सवाल कीता, सोहणियो दसो अम्मी दी भी याद आंदी जे कि नहीं, अबू दी भी याद आंदी है कि नहीं? मेरे नबी फरमाते ने ओए पुछण वालिया केड़ा बंदा है जिन्नू मापियां दी याद नहीं आंदी? मेरे महबूब पैगंबर ने अपना पूरा वाकया सुनाया। और मेरे महबूब अलैहिस्सलाम एक दिन मदीना मुनव्वरा तो मक्का मुकरमा दे सफर दे ने रस्ते अंदर अबुआ दी बस्ती आ गई है, अबुआ दा मुकाम आ गया। मेरे नबी दे सहाबा भी चलते टुरे जा रहे ने, इंज दाएं बाएं मेरे नबी दे सहाबा, दरमियान अंदर मेरे नबी दी सवारी है। सहाबा इकराम ने महसूस किया अल्लाह दे पैगंबर अबुआ नामी जगह ते पहुंचे ने। मेरे पैगंबर दी रफ्तार सवारी दी आहिस्ता आहिस्ता होंदी गई। अल्लाह दे पाक पैगंबर ने कहा सलाम उतरे सवारी तू उतरे ते मेरे महबूब पैगंबर उस अबुआ जगह ते ज़ारो ज़ार रोन लग पे। मेरे पैगंबर हिचकियां पर के रोई जा रहे ने। वो लोगों मेरे महबूब पैगंबर एक कब्रिस्तान वाल, एक इलाके वाल, टीले वाल टुरे ने। मेरे नबी चढ़ते जा रहे ने, ऊपर वाल जा रहे ने। सहाबा कहते ने असी भी अल्लाह ते महबूब पैगंबर दे वाल नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल ही टुरे जा रहे हैं। अल्लाह दे पैगंबर दा ते रोना ही बंद नहीं हुंदा पिया। बुआ नामी जगह ते मेरे महबूब पैगंबर ने कहा सलाम एक कबर टीला नुमाए। अल्लाह दे पैगंबर उत्ते कबर उत्ते बह गए। वो सोहणियो अल्लाह दे नबी पैरां भार बह गए ने ते मेरे पैगंबर रोई जा रहे ने। किसी नबी दे यार दी जुरत नहीं पै रही। अल्लाह दे पैगंबर नु पुछ ही लईए सोहणिया महबूबा एक किदी कबर है जिदी कबर दे उत्ते बह के आमिना दा लाल रोंदा पिया है? एक किदी किस्मत वाली कबर है, एक किदी अजमत वाली कबर है जिदी कबर उत्ते बह के पूरी कायनात दा सरदार आंसू बहा रहा है। सहाबा इकराम कहंदे ने कि असी भी नबी पाक नु वेख के रोन लग पे। आखिर मेरे पैगंबर कबर दे उत्ते थोड़ी देर तो बाद आप फरमाते ने ओ साथियो की पुछदे जे की दी कबर है? ए मेरी मां आमिना दी कबर है, ए मेरी अम्मी जान दी कबर है, ए मेरी अम्मी जान सुते ने, ए मेरी अम्मी आमिना दी कबर है। और सोहणियो मंजर ते समा की होएगा जदों मेरे नबी अपनी अम्मी आमिना दी कबर ते पहुंचे होणगे, मेरे पैगंबर रोंदे होणगे, सहाबा इकराम नबी पाक नूं दलासे देंदे होणगे। हाय हाय क्या नबी पाक दा
دل نہیں سی کردا اج میری ماں منا زندہ ہوندی میرا باپ عبداللہ زندہ ہوندا ویکھدا او دے پتر محمد نو اللہ پاک نے آخری نبی بنا دیتا ہے لیکن گل سونیا مقدراں دی ہے گل تے قسمت دی ہے کسے دا ماں باپ دنیا تو ٹر گیا تے بچپن دے اندر ہی چھوڑ کے ٹر گیا کسے دے والدین دنیا تو ٹر گئے تے جوانیاں دے اندر ہی ٹر گئے لیکن گل سنو جنہ ماپیاں نو ستایا اونا سوہ کدی بھی پایا علم یجد کا یتیمن فآوا آؤ میں قرآن پاک دی سورہ بنی اسرائیل دی آیت پڑھا کہ ماپیاں دی کمی اور ماپیاں دی کمی دی جدائی اور پھر ماپیاں دا رہنا کنی بڑی رحمت ہے اللہ پاک نے ہمیں تے قرآن دے اندر اعلان نہیں کیتا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اللہ فرماندے نے ماپیاں نال چنگا سلوک کرنا ہے دوواں وچوں کو بوڑھے ہو جان تے بوڑھے ہو جان انہاں نوں اف تک نہیں کہنا انہاں نال ہچا سلوک کرنا جھڑکنا نہیں انہاں نال احترام نال گل کرنی ہے انہاں نال رحم کرنا تے عاجزی نال جھک جانا ہے نبی پاک نے فرمایا لوگو دنیا کائنات دے لوگو جن نے والدین دی عزت کیتی اللہ نے او دی عزت نو بڑھایا اور انہاں دے حق اندر دعا کرنی ہے کی کہنا وَقُل رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اللہ جنہیں بچپن اندر میرے نال پیار کرتے ہوندے سن اللہ انہاں دے اوتے رحم فرما ہائے ہائے اے میرے پیغمبر نے سلام تے قرآن نازل ہویا ہے اور اگے تو جو فرمائیے میرے پیغمبر کو ایک بندہ آیا آگے کہتا ما احق الناس بحسن صحابتی اللہ دے نبی جی اے دسو میرے والدین دا میرے اوتے کی حق ہے فرمایا امکا اپنی ماں دی خدمت کر اپنی ماں دی خدمت کر اپنی ماں دی خدمت کر آگے فرمایا ابو کا اپنے باپ دا بھی خیال کر روایت دی مسلم دے اندر بخاری اندر سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہا سیدہ اسماء دی والدہ محترمہ مشرکہ سی تے میرے محبوب پیغمبر علیہ السلام دے کول اسماء نے سوال کیتا ہے سونے محبوب میری والدہ مشرکہ تے کافر ہے مینوں حکم کرو میں اپنی والدہ نال کی کراں فرمایا او دنیا تے لوگو سنو میرے پیغمبر نے کافرہ اما دے نال صحابیاں نو سلوک کنج دا کرم داکھیا ہے روایت ہوندی ہے صحیح البخاری اندر مسلم دے اندر میرے محبوب پیغمبر فرماندے نے اسماء بنت ابی بکر اللہ تعالیٰ تیرے تے رحم کرے اپنی امی جان نال چنگا سلوک کر ہائے ہائے اگے میرے محبوب پیغمبر دا اگلا فرمان سنو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آپ فرماتے نے سلاست لا ينظر اللہ الیہم یوم القیامہ قیامت والے دن تین بندیاں وال اللہ پیار دی نگاہ نہیں ویکھے گا اگے حدیث سنی میں اشارہ کراں آپ فرماتے نے والدین دا نام فرمان اللہ تعالی دی حقارت دی نظر دا اللہ دی حقارت دی نظر دا نشانہ بنے گا رب دی حقارت دی نظر او دے اتے قیامت والے دن ہوئے گی جڑا والدین دا نام فرمان ہوئے گا رب دی حقارت دی نظر دا نشانہ او بنے گا جڑا والدین دا تے ایتھے کہندے نے امی ابے نو کی پتہ ہے ہاں میں 2022 ماڈل ہاں تے مینوں جنہ پتہ ہے نہیں امی نو کتھے پتہ ابے دا دماغ ہی لیا رہندا ہے اے لکھ دی بنن والے دور دا ہے اے لاچا پان والے دور دا ہے ابے نو کی پتہ ہے اوے ابے نو پتہ نہیں تے تو جم کے ایویں جوان ہو گیا
موبائل نے بیڑا گرک کر دیتا ہے امی دی تے ابے دی تے چاچیاں دی تے مامیاں دی تے دادیاں دی تے نانیاں دی محبت ہی ختم کر دیتی ہے۔ اللہ جاندا ہے جنہ ماپیاں نو ستایا انہاں سکھ کدی اے بار بار میں تاں کہ نہ سمجھ آئے گل او میرے سونیو ایویں تے میں نہیں کھپتا پیغمبر دا فرمان اگلا سنیے میرے محبوب پیغمبر اگر یتیم آئے نے اور یتیماں دی بھی میرے نبی نے خبر گیری کیتی ہے اور یتیماں دے بھی حق بیان کیتے نے تے والدین دے بھی حق بیان کیتے نے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام میں اگے حدیث اگے بھی میں تانوں کال سنایا سنو سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی فرماندے نے بیان فرماندے نے تین بندے پیدل چلدے جا رہے ہیں بارش ہوئی تے بارش وچ پھس گئے تے او غار دا واقعہ تسی سنیا ہوئے گا تے واسطہ سارے نے پڑھیا دوسرے نے پایا پہلے نے پایا ایک نے رب دا واسطہ نیک مال دا پایا ایک کہندا اللہ سونیا تینوں پتہ ہے بارش دے اندر اسی پتھر دے درمیان ٹیلے دے اسی آ گئے ہاں اللہ سونیا تینوں پتہ ہے میرے امی بھی بوڑھی ہے میرا باپ بھی ضعیف العمر ہے تے میرے چھوٹے چھوٹے بچے نے تے ایک دن جناب میں دودھ دو کے آیا تے میرا وتیرا اے سی میں جدوں بھی دودھ لے کے آندا سا سارے نوں پہلا اپنی امی نوں دیندا سا اپنے ابو نوں دیندا سا تے سونیا ربا تو جاننا میں ایک دن میں گھر دے اندر آیا میری امی بھی سو چکی ہے تے میرا ابو بھی آرام پیا کردا ہے تے میرے چھوٹے چھوٹے بچے میرے پیراں دے اندر بلکدے پے پیاس دی وجہ تو بھوک دی وجہ تو تے سونیا ربا میں اپنی امی جان دے سرانے کھڑا ہو گیا میں اپنے ابو جان دے سرانے کھڑا ہو گیا تے سونیا ربا میرے بچے بلکدے ترسدے سو گئے تے میں اپنے بیٹیاں نو کوئی چیز بوند قطرہ دودھ دا نہ دیتا اس وجہ تو نہ دیتا میں کیویں دا بندہ واں اپنی امی تے اپنے ابو جان نو بھوکھیاں سوا کے تے اپنی اولاد دے منہ دے اندر میں دودھ تے کو پیاس بوند قطرہ پلاواں نا میں اتنا بے وفا نہیں ہو سکدا سونیا ربا تو جاننا ہے اے وقت گزریا تے صبح دا وقت ہو گیا میری امی بھی جاگ گئی ہے میرا ابو بھی جاگے ہے میں اپنے والدین نو دودھ پلایا پھر میں اپنے بچیاں نو پلایا اللہ جے اے عمل تینوں پسند دے تے میں اس پریشانی تو نجات عطا کر دے جنہاں نے واسطہ پایا رب نو اعمال صالح دا پھر میرے نبی نے فرمایا اللہ پاک نے انہاں تیناں دے واسطے اپنی رحمت دے قبول کر کے تے انہاں تو پریشانی دور کر دیتی ہے ایتھوں حدیث تو کی پتہ لگا جڑا ماپیاں دا خاطہ بیادار ہوے گا کدی بھوکا نہیں مرے گا جڑا ماپیاں دا تابعدار رہے گا کدی غربت اندر مرے گا جڑا ماپیاں دا تابعدار رہے گا انہوں کو تکلیف آئے گی پریشانیاں دا سامنا انہاں نو جنہاں نے اپنے بزرگاں دی بے ادبی کیتی ہے جڑا والدین نال محبت کردا ہے اللہ دی قسم اللہ اس بندے نو دنیا دے اندر ہر بیماری تو بچا لیتا ہے جویں نبی پاک نے فرمایا لا حول ولا قوت پڑھو نا تے اللہ پاک اودیاں تکلیفاں ٹال دیندا اعمال صالح دے نال بھی بندے دے نیک اعمال اللہ دے سامنے بندہ رکھ کے تے او دی التجا کرے نا تے اللہ پاک او دے ذریعے بھی بندے نو معاف کر دیندا ہے اللہ او دے ذریعے بھی بندے دی دنیا دی تکلیف پریشانی دور کردا ہے توجہ میرے وال میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور میرے محبوب پیغمبر نے فرمایا لوگو دنیا دے اندر اللہ دے محبوب پیغمبر فرماتے ہیں اللہ تعالیٰ نے والدین دی عظمت دی وجہ تو ایک بندے نو عزت دیتی ہے والدین دی عزت و مقام دی وجہ تو اللہ پاک نے ایک مقام عطا کیتا ہے نام میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابی دا میرے محبوب پیغمبر دے جانثار دا حارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ عنہ روایت صحیح البخاری دے اندر ماں جی عائشہ فرماتیاں نے دخلت الجنت فسمیت فیہا قراتن میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے میں جنت وچ گیا میں جنت وچ جا کے فقلت آواز سنیے جنت دے چوکاں وچ قرآن دی تلاوت دی آواز آ رہی ہے میرے محبوب پیغمبر فرماندے نے میں خوش ہویا تے پوچھیا فقلت من ہادا او جبریل کیڑا ہے اوے جدی آواز جنت
قرآن دی آ رہی ہے تے میرے محبوب پیغمبر نو دسیا گیا قال حارثہ بن نعمان سونیا محبوبہ اے تہاڈا صحابی حارثہ بن نعمان ہے پڑھدا قرآن زمین تے وچ آواز جنت دے اندر آ رہی ہے او ایدی وجہ کہ حارثہ بن نعمان اپنی ماں دا بڑا تابعدار سی اپنی ماں دا بڑا تابعدار سی ماں دا تابعدار تے اللہ پاک نے آواز کتھے پہنچائی ہے جنت دے اندر پہنچائی ہے تے سونیو گل سنو اگے بھی میں عموماً حدیث بیان کیتی ہے کدی ماں باپ چوری بھی کر کے پیسے کھا لین تے ماپیاں اتے گناہ ایدے نال بڑا مقام اس تو بڑا کی ہو سکتا ہے میرے محبوب پیغمبر کو صحابی آیا شکایت انہیں باپ دی لائی سونے آبا میرا آ کے تے پیسے میرا چوری کر جاندا ہے پوچھدا بھی کوئی نہیں تے آ کے چک کے تے انجی لے جاندا ہے تے میرے پیغمبر نے فرمایا بلا وہی اندے باپ نو بلا باپ آیا ہے میرے محبوب پیغمبر فرماندے نے وہی صحابی رسول تیرا اللہ دے بندے باپ بیٹا تیری شکایت لا رہے ہیں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کہندا ہے سونیا محبوبہ چھوٹا جہا سی تے میں نو کھلاندا بھی رہا واں تے پلاندا بھی رہا واں تے میں نو انگلی لا کے تے دیاں پسند دیاں چیزاں نو دواندا بھی رہا واں جو کہندا سی دیندا رہا واں سونے اج میں بڈھا ہو گیا میرے ہاتھ ویکھو تے میں کام کر نہیں سکدا سونے مینوں دسو میں کما کے کھا نہیں سکدا میں دسو اپنے پتر دا مال نہیں کھانا تے کدا کھانا میرے نبی بھی رون لگ پیا میرے پیغمبر فرماندے نے جو ماری تھاپڑا ماریا او دے صحابی دی کانڈ تے فرماندے نے اللہ دے بندیا تو بھی اپنے باپ دا اے تے تیرا مال بھی تیرے باپ دا اے تیرا باپ چوری کر کے بھی پیسے کھا جائے تے تیرے باپ دے اوتے کوئی پوچھ دس نہیں اوے لوگ اللہ نے قانون بنا دیتا ہے ماں باپ اگر بغیر پوچھن تو اولاد دے پیسے تے اولاد دا مال لے جان تے ماپیاں تے کوئی گناہ نہیں ایسیاں مثالاں جو بڑیاں موجود نے آؤ میں کل مکدی مکاواں علامہ اقبال دا نام تے تسی سنیا تے بار بار سنیا علامہ نو بھی دکھ پہنچیا ماں دا علامہ نو بھی دکھ پہنچیا ماں دی جدائی دا علامہ سیالکوٹ نکلے پڑھن واسطے لندن دے اندر گیا ماں پچھوں خط لکھ دیے علامہ میرے پترا جا تیریاں تعلیماں مکمل ہو گئیاں نے تے مینوں مل جا آخر ماں خط لکھ دی او لوکو ماں قبراں نو جا پئیے تے در ماں دا پتہ لگا علامہ نو دنیا تو جاندا علامہ چونکہ پنجابی دا اردو دا فارسی دا بہترین شاعر ہے اور علامہ نے کاغذ پنسل چک لیا ہے ہاں اب کس کو ہوگا وطن میں میرا انتظار میرا خط نہ آنے سے اب کون ہوگا بے قرار اماں مرکز پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا دعائے نیم شب میں اب کس کو یاد آؤں گا نی اماں جدو تیریاں خدمتاں دا موقع آیا تے تو دنیا تو ٹر گئی اماں جدو میرے کول پیسے آئے تے تو دنیا چھوڑ کے چلی گئی ہاں دعائے نیم شب اماں میں اب کس کو یاد آؤں گا ہائے او سونے ماں زندہ جے قدر کرو باپ زندہ جے قدر کرو نہیں تے انہاں روندیاں نو ویکھو جنہ دیاں ماواں جنہ دے باپ ٹر گئے جڑے یتیم ہو گئے تے درد ماپیاں دی جدائی دا سہندے پہلے ہائے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم آؤ میں آخری واقعہ سناواں تے گل ختم کر دیا جو میرے نبی دی امی بھی کوئی نہیں ابو بھی کوئی نہیں ویر بھی کوئی نہیں تے بہنا بھی کوئی نہیں آج میرے پیغمبر دا سکا پتر فوت ہو گیا ہے میرے نبی دا بیٹا فوت ہو گیا تے سارا کفر رل کے میرے نبی دے دروازے تے آ گیا تے آ کے کنڈا کھڑکاندے نے تے نبی پاک دروازے تے جاندے نے تے نبی علیہ السلام نو ویکھیا تے اللہ دے محبوب پیغمبر نے سوچیا پتہ نہیں دلاسا دین واسطے آئے تے کہندے نے محمد
محمد صلی اللہ علیہ وسلم کہ چنگا ہی ہویا جو تیرا پتر فوت ہو گیا ہے، اگر چنگا ہی ہویا جو تیرا بیٹا دنیا تو ٹر گیا ہے، تو جو کہنا میں اللہ دا نبی ہاں، میں اللہ دا پیغمبر تے رسول ہاں۔ اوے گل سنو جس دا بیٹا دنیا تو ٹر جائے او دی نسل ہی مک جاندی ہے، او دا تے خاندان ہی مک جاندا ہے۔ میرے پیغمبر پریشان ہوئے، اللہ پاک نے فوراً قرآن پاک دے اندر ذکر کیتا ہے، میرے نبی نو تسلی دیتی ہے، سونیا محبوبہ پریشان نہ ہویا دے، اے کہندے نے تہاڈا نام مک جائے گا، سونیا محبوبہ انہاں ظالماں دا نام میں انج دا ختم کراں گا، انج دا ختم کراں گا، جڑا کوئی نام لوے گا تے تبت یدا کر کے نہ تے لامتا پا کے نام لوے گا، تے سونیا محبوبہ میں تیرا نام انج دا بلند کراں گا، جے سونیا تیری اولاد روحانی جسمانی ٹر گئی ہے کی ہویا، میں تیری امت اینی پیج دواں گا جڑے قیامت تک واسطے آندے رہن گے تے تیرے تے درود و سلام دیاں بارشاں پاندے ہی رہن گے، سبحان اللہ۔ تے پھر ایسا رب نے نا بند ایسا نا ادا ابو جال لاب وغیرہ دا ختم کیتا، اے باری ظالم مر گیا ہے، تیری لاش نو کو چکن واسطے تیار نہیں، پتراں پتیاں کرائے دے چوڑے لے آندے، اونا بھی جناب پھٹیاں نال ایک گڑا کھود کے پتھراں دی بارش اتوں کیتی ہے، پتھر پائے اتوں بند کر دیتا ہے۔ اوے سونے بندیاں دا تے جنازہ جاندا ہے عزت نال تو کیر نال کندیاں تے چوک کے ابو لہب دا جنازہ جا رہا ہے، طریقیا جا رہا ہے، کھچیا جا رہا ہے، ترویا جا رہا ہے، کون جا رہا ہے؟ سونا جا رہا ہے، کون جا رہا ہے؟ مکے دے چودھری دا جنازہ جا رہا ہے، پھٹیاں نال طریق کے تو کے انو جناب گڑے اندر سٹھ کے اتو پتھر برسائے، اتو رب نے اعلان کیتا تبت یدا ابی لہب وتب، اوے سونیو دنیا دے اندر سونا سی کوجا ہو گیا، اچا سی نیواں ہو گیا، اوے سونیا پر ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پاویں رشتہ دار، اوے سونیو سکا چاچا ہے، لیکن میرے نبی دی جناب گستاخی دی وجہ تو میرے نبی دی بے ادبی دی وجہ تو ذلیل ہو گیا، خار ہو گیا۔ لیکن ادھر ایک بلال نامی بندہ ہے، رنگ دا کالا ہے، آپ بھی غلام ہے، باپ بھی غلام ہے، جد بھی غلام ہے، پر بلال ہے میرے کملی والے دا نوکر، چلدا زمین تے وے جتیاں دا کھڑاک جنت اندر آ رہا ہے۔ اینو کہندے جے نسبت تے فرق، دعا کرو اللہ پاک سانو نسبت تے فرق کرن دی بھی توفیق عطا فرمائے۔ نسبت اور فرق دی گل کیجئے، میرے پیغمبر دنیا تے آئے تے اللہ دے محبوب پیغمبر نے جڑا پیغام دیتا ہے وہ پیغام اے ہوئیے، جدو 40 سال دی عمر ہوئی، 25 سال دی عمر میرے محبوب پیغمبر دی کوہ صفا تے چڑھ کے نبی پاک نے کی اعلان کیتا سی، حل وجدتمونی صادقن او کاذبا، او دسو تسی میں محمد نو سچا پایا یا جھوٹا پایا؟ تے سارے کہندے سن عبداللہ دے بیٹیا تیرے ورگا بندہ دنیا چ سچا نظر نہیں آیا۔ تے مخالفت نبی پاک دی کتھوں شروع ہو گئی، جدو نبی پاک نے فرمایا قولوا لا الہ الا اللہ، پتہ لگا لا الہ الا اللہ تے مخالفت پیندی گئے۔ جنی دیر تک بندہ میٹھے تیر ماردا رہے کوئی کچھ بھی نہیں کہندا، تے جدو اللہ دی توحید تے نبی پاک نے رسالت دا اعلان کیتا، اس وقت تو لے کے آج تک اور قیامت تک واسطے لوگ آندے رہن گے، قرآن و سنت دا وعدہ بلند ہوندا رہے گا، مخالفتاں کرن والے کردے رہن گے، مردے رہن گے، لیکن انشاءاللہ وہ وقت قریب ہے جدو پوری دنیا تے پرچم لہرائے گا تے دین اسلام دا لہرائے گا، اللہ نیست و نابود کرے گا کفر نو، اللہ